السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم ألهمني رشدي وأعذني من شر نفسي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔
الصالحین۔ حضرات گرامی قدر، حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات گرامی واسطے، درود و سلام امام الہدا، امام الانبیاء، سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے، قرآن مجید فرقان حمید جو اللہ تبارک و تعالی دی لا ریب کتاب ہے، اس دی بعض صورتاں دی تفسیر دے حوالے نال بعض شاری و ساری دنیا دار الامتحان ہے۔ اللہ تبارک و تعالی نے 29ویں سپارے اندر اس بات کا اعلان فرمایا کہ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا، میں تانوں زندگی اس وجہ تو عطا کی تھی، لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا، تاکہ میں چیک کرنا چاہنا تواڈے وچوں بہترین سونے چنگے اعمال کون کردا ہے۔ دنیا دار الامتحان بھی ہے اور دار الفنا بھی ہے۔ ایک وقت آئے گا کہ اسی اس پوری کائنات نو الوداع کہہ کے تمام انسانیت نے اللہ تبارک و تعالی دے سامنے دوبارہ حاضر ہونا ہے اور اپنی زندگی دا حساب کتاب دینا ہے۔ اللہ تبارک و تعالی ساڑھے حساب کتاب نو آسان فرمائے۔ سیدہ کائنات ام عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دفعہ نبی علیہ السلام دے نال محو گفتگو سن اور سوال کرن لگیاں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا ہر بندے نو اللہ تبارک و تعالی اپنے پاس بلا کے اس دی ساری زندگی دا حساب کتاب کرن گے؟ نبی علیہ السلام نے فرمایا عائشہ بس اللہ پاک کو رحمت دا سوال کرنا چاہیے کہ اللہ پاک اپنی رحمت والا معاملہ فرما دے۔ اگر قیامت والے دن ہر انسان کولو اس دی زندگی دا سارا حساب کتاب چھان بین کے لینا اللہ پاک نے شروع فرما دیتا، پھر بامشکل ہی کوئی بندہ بچ سکے گا۔ تو لہذا ہر وقت اللہ پاک دی رحمت دا سوال کرنا چاہیے اور اس دی رحمت نال پر امید رہنا چاہیے کہ انشاءاللہ اللہ پاک ضرور رحمت فرمان گی۔ اور ایک اور حدیث اسے دے نال ملدی جلدی سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ کرام قیامت والے دن ہر انسان اللہ دی رحمت دے نال جنت جائے گا۔ صحابہ کرام نے پوچھا انتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کیا تسی بھی اللہ دی رحمت دے نال ہی جنت جاؤ گے؟ آپ نے فرمایا ہاں صحابہ، میں بھی اللہ پاک دی رحمت دے نال ہی جنت دے اندر جاؤں گا۔ تو لہذا
اللہ دی رحمت تو پر امید رہنا چاہیے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر قرآن مجید فرقان حمید دی ایک سورہ التکاثر مکیہ، بعض نے مدنیہ بھی کیا ہے، لیکن متفقہ فیصلہ ہے کہ مکیہ ہجرت تو بعد سورت نازل ہوئی ہے۔ اس دی وضاحت، ترجمہ، تشریح، تفسیر انشاءاللہ بیان کرن دی کوشش کراں گا۔ گزشتہ جمعے اندر سورہ ہومازہ اس دے حوالے نال چند گزارشات بیان ہوئیاں، اور اس تو گزشتہ جمعے دے اندر سورہ العصر اس دے حوالے نال گزارشات بیان ہوئیاں۔ میں گزارش کراں گا تمام دوست احباب اگے کہ جس بھی صورت دی وضاحت، ترجمہ، تشریح میں بیان کراں اس نو یاد رکھن دی کوشش کیتا کرو۔ اگرچہ عربی بعض احباب نو صورت زبانی یاد نہ ہوئے، بڑی عمر دے نے یا ویسے نہیں کر سکتے، لیکن کم از کم ذہن دے اندر اتنی ایک بات یاد رکھنی چاہیے کہ قرآن پاک دے اندر اے مسائل، اے احکام، اس طرح دے جو مسائل نے وہ بیان ہوئے نے۔ اللہ تبارک و تعالیٰ نے اینا گناہوں دا تذکرہ کیتا ہے کہ چغلی نہیں کرنی چاہیے، غیبت نہیں کرنی چاہیے، اور سورہ عصر دے اندر اللہ پاک نے ایمان دا، اعمال دا، حق دی بات دا اور صبر کرن دا ذکر فرمایا ہے۔ موٹا موٹا خلاصہ تو انہوں یاد رکھنا چاہیے۔ آج دے جمعے اندر سورہ التکاثر اس دے حوالے نال چند گزارشات بیان کرن دی انشاءاللہ کوشش کراں گا، اور اس دی وضاحت، تشریح، تفسیر جو کہ قرآن اندر اور سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فرامین دے اندر جو وضاحت بیان فرمائی، اللہ پاک نے اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ اللہ پاک فرماتے نے اے انسان، الہاکم التکاثر، مال دی کثرت نے تینوں غفلت دے اندر ڈال دیتا۔ الہاکم التکاثر، مال دی کثرت نے تینوں غفلت دے اندر ڈال دیتا۔ الہاکم دا معنی ہلاکت نہیں کرنا کہ تینوں ہلاکت دے اندر ڈال دیتا نہیں۔ الہاکم التکاثر، مال دی کثرت دی ہرس نے، لالچ نے تینوں غفلت دے اندر ڈال دیتا۔ جو مال انسان نو دین تو دور کرے، جو مال دنیا کائنات دا انسان نو شریعت تو دور کرے، ایسے مال دی شریعت نے مذمت بیان کی دیئے۔ الہاکم التکاثر، اے انسان تینوں کی ہو گیا دنیا دے مال نے تینوں غفلت دے اندر پا دیتا۔ دوسرا مقام قرآن پاک دا اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اللہ پاک فرماندے نے اے اہل ایمان، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، تھوڑی اولاد تے تھوڑا مال تھانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے۔ تے جڑا بندہ مال دے پیچھے لگ گئے، اولاد دے پیچھے لگ گئے، دین تو دور ہو جاندا ہے، شریعت تو دور ہو جاندا ہے، نمازاں تو دور ہو جاندا ہے، دین مساجد تو دور ہو جاندا ہے، اسلام تو دور ہو جاندا ہے۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ
فرماتے ہیں وہ بندہ بڑا نقصان پان والا ہے، بڑا گھاٹا پان والا ہے، جنہیں مال دی خاطر نمازاں چھوڑ دے دیاں، جنہیں اولاد دی خاطر دین نو چھوڑ دیتا۔ آئیے توجہ کرنا، الہاکم التکاثر، اللہ پاک فرماتے ہیں اے انسان، مال دی کثرت دی ہرس نے تے لالچ نے تینوں غافل کر دیتا ہے، تینوں غفلت دے اندر پا دیتا ہے۔ لوگوں مال مال، حدیث سننا سرور کائنات نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، انسان دنیا تے کردہ رہندا ہے مالی مالی، ہائے مال میرا مال، دنیا دا مال مینوں مل جائے۔ نبی پاک فرماتے ہیں جدو قیامت دا دن ہوئے گا، یہ سارا مال ایک گنجے سپ دی شکل اختیار کر لے گا، یہ سارا مال ایک گنجے سپ دی شکل اختیار کر لے گا۔ تے جڑا بندہ دنیا تے مال دی لالچ رکھ دے، دنیا تے مال دی ہرس رکھ دے، دنیا تے مال دے پیچھے رہندا ہے، رات نو بھی دنے بھی پلاننگ کردا رہندا ہے، پیسہ کیویں آئے گا، دنیا کیویں کمائی جائے گی۔ نبی پاک فرماندے نے کہ قیامت دا دن ہوئے گا، او ساپے دے پیچھے پیچھے دوڑے گا، انہوں ڈنگ مارے گا، اے بندہ دوڑے گا، نسے گا، دور دور جائے گا، تے سب آواز دے گا، انا مالو گا انا کنزو گا، میں تیرا مالا، میں تیرا خزانہ۔ دنیا تے بڑا پیار کردا سے، دنیا تے بڑا چھپا کے رکھدا سے، دنیا تے میرے نال بڑی محبت کردا سے، خزانیاں دے اندر، تجوریاں دے اندر، سیفاں دے اندر تے پرس دے اندر مینوں چھپا چھپا کے رکھدا سے۔ الہاکم التکاثر، اللہ پاک فرماندے نے بندیا دنیا دے مال دی کثرت دی ہرس نے تینوں غفلت دے اندر پا دیتا۔ اچھا مال ہوئے، بندہ دین تے ہوئے، صدقہ خیرات بھی کرے، اپنے دین نو بھی قابو دے اندر رکھے، ایسے مال دی تے تعریف بیان کی تھی اللہ پاک نے۔ لیکن جو مال غفلت دے اندر پا دے، نمازاں دا علم نہیں، مال دنیا دے پیچھے، دین دا علم نہیں، دنیا دے مال دے پیچھے، نماز دا وقت نہیں، دنیا دے مال دے پیچھے، اپنے بیگانے دا پتہ نہیں، مساجد دا پتہ نہیں، مدارس دا پتہ نہیں۔ الہاکم التکاثر، دنیا دے مال دی ہرس نے، دنیا دے مال دی کثرت نے تینوں غفلت دے اندر پا دیتا۔ جڑا بندہ اپنا مال اللہ دے راہ تے خرچ کردا ہے، وہ غافل بھی نہیں، او دے تے رب دی رحمت بھی ہے۔ دو احادیث سننا پھر بات سمجھ دے اندر آ جائے۔ امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماتے نے ایک بندہ جنگل دے اندر جا رہا ہے، پیدل جا رہا ہے، آسمان تے بدل بنے نے، اچانک ایک بدلی دے وچوں آواز آئی، اس کے حدیقت فلان فلان دی کھیتی نو پانی پلایا جائے۔ او بندہ آندا ہے میں آسماناں ول ویکھیا کہ اس بدلی دے وچوں آواز آئیے فلاں دے کھیت نو پانی پلایا جائے، آندا ہے میں نال نال پیدل چل پیا، جدھر جدھر بدلی جاندی ہے میں نال نال چل پیا۔ تھوڑی دیر اگے گیا، میں ویکھیا کہ بارش دا سلسلہ جاری ہو گیا، اس بدل نے پانی برسانا شروع کر دیتا۔ اگے ویکھیا ایک بندہ بھی موجود ہے جدے ہاتھ دے اندر کسی ہے، انہیں اپنی زمین نو پانی لایا، اپنی زمین نو سوار رہا ہے، زمین نو پانی لا رہا ہے۔ فرماندا ہے میں سارا ماجرا ویندا رہا کہ بدلاں نے پانی پلایا، جناب ایک اس بندے دی زمین نو، انہیں اپنی
زمین نو پانی لایا جدو فارغ ہویا تے میں ملاقات کی تھی میں او دا نام پوچھیا جدو نے نام دسیا تے میں گیا اللہ دی قسم ای آواز بدل چوائے سی تیرا نام ہی بدلا چوایا سی تیرے کل کی عمل ہے کی کرنا ہے کی وظیفہ کرنا ہے کہ آخر جناب پانی صرف تیری کھیتی نو پلایا گیا ہے بندہ کہنے لگا اور کوئی عمل نہیں ایکو عمل ہے جدو اس زمین دے وچوں اناج آندا ہے غلہ آندا ہے اس زمین دے وچوں جدو فصل آندا ہے میں او دے 3 حصے کرنا وا ایک حصہ غریباں مسکیناں دے اندر لوٹا دینا وا ایک حصہ اپنے گھر دے اندر لے آنا وا تیجا حصہ دوبارہ اس زمین دے وچ لوٹا دینا وا تے کہندا ہے جدوں بھی میں فصل بونا وا تے جدوں بھی پانی دی لوڑ پیندی اللہ آسماناں تو بارش دا سلسلہ جاری فرما دیندا ہے الہاکم التکاثر اے بندے کی ہو گیا تینوں دنیا دے مال نے تینوں غفلت دے اندر پا دیتا ہے اتنا حرص تے اتنا لالچ اتنا حرص تے اتنا لالچ نبی پاک دی حدیث سننا آپ فرماتے نے کہ بندے دی انسان دی ایک کیفیت ہے نبی پاک فرماتے نے انسان دی ایک کیفیت ہے انسان دے حرص تے لالچ دی ایک کیفیت ہے آقا کائنات فرماتے نے کہ اگر انہوں دس دیتا جائے کہ تیرے واسطے ایک وادی پوری سونے دی بڑھا دیتی گئی ہے تے اے بندہ پتہ کی کہے گا اے کہے گا نہیں اللہ ایک وادی نہیں 2 وادیاں کدے ہور ہو جاندیاں الہاکم التکاثر مال دی کثرت دی حرص نے انسان نو غفلت دے اندر پا دیتا ہے آج ہر بندے دی کیفیت دے وے مال ملنا چاہیے اور اتنا مال دا حریص ہو گیا ہے اتنا مال دا لالچی ہو گیا ہے زکوٰۃ بھی نہیں ادا کردا تے عشر بھی نہیں ادا کردا رب کا حصہ جو اللہ نے مقرر کیا ہے عشر کی صورت میں زکوٰۃ کی صورت میں صدقہ و خیرات کی صورت میں وہ حصہ بھی نہیں نکالتا الہاکم التکاثر اور جب کوئی عالم جب کوئی مولوی جب کوئی مدرسے کا منتظم مانگنے جاتا ہے منہ چڑھاتا ہے تمہارا یہی کام ہے تم لینے آ اللہ کے بندے تیرا حق نہیں لینے آئے جو رب کا حصہ ہے وہ لینے آئے ہے عشر کی صورت میں زکوٰۃ کی صورت میں اور حضور نے فرمایا جب لینے والے حق وصول کرنے والے آئیں ان کو ان کا حق دیا کرو اس سے پہلے کہ تم اپنی ہتھیلی پہ اپنا سونا چاندی مال درم دینار خزانے لے کر نکلو کہ ہائے کاش کوئی صدقہ لینے والا ہو لیکن اس وقت زمین پر صدقہ لینے والا کوئی نہیں ہوگا قیامت سے قبل پوری دنیا پر خزانے وافر عام ہوں گے ہر بندہ ہی امیر ہوگا صدقہ لینے والا کوئی نہیں ہوگا عشر لینے والا کوئی نہیں ہوگا زکوٰۃ لینے والا کوئی نہیں ہوگا اور آج ہم اس قدر مال کی حرص میں دنیا کے مال کی لالچ میں کہ جس پر پوری زکوٰۃ بنتی ہے وہ ٹال مٹول کرتا ہے زکوٰۃ پوری بنتی ہے مال نصاب کو پہنچ چکا ہے وہ ٹال مٹول کرتا ہے کسی کو 10,000 دے کے کسی کو 5 دے کے کسی کو 2 دے کر اپنی پوری زکوٰۃ نہیں نکالتا اور آپ کے علم میں ہے کہ جو زکوٰۃ کا منکر ہے کسی صورت میں بھی جو نہیں دینے والا وہ منکر ہی ہے جس کی زکوٰۃ پوری بنتی ہے لیکن وہ نہیں دیتا تو مطلب وہ زکوٰۃ کا انکاری ہے انکار کرتا ہے اور جو زکوٰۃ کا انکار کرتا ہے اس کو اپنے ایمان کی فکر کرنی چاہیے اس کا ایمان کامل نہیں ہے اس کا ایمان جو زکوٰۃ خور ہے زکوٰۃ نہیں دیتا الہاکم التکاثر اور یہ سوچتا ہے کہ میں نے مال دیا تو مال کم ہو جائے گا زکوٰۃ دی تو میں نے اتنی میری لاکھوں زکوٰۃ بنتی ہے میں کیسے کسی کے ہاتھ میں تھما دوں رب فرماتا ہے معبود
ان سے ان کے صدقہ و خیرات لیجئے اور غریبوں میں دیجئے، وَتُطَهِّرْهُمْ وَتُزَكِّيهِمْ، ان کا یہ مال دینا اللہ ان کے باقی مال کو پاک فرما دیتا ہے۔ یہ جو زکوٰۃ دیتے ہیں، عشر دیتے ہیں، ان کا باقی ماندہ مال جو بچ جاتا ہے اللہ اس کو پاک کر دیتا ہے، اور جو زکوٰۃ نہیں دیتا، عشر نہیں دیتا، اس کا باقی سارا مال بھی وہ اس کا نہیں ہے، وہ حرام کھا رہا ہے، شریعت کا حق کھا رہا ہے۔ جو اس پر حق شریعت نے لاگو کیا ہے، الہاکم التکاثر، مال کی کثرت نے، کثرت کی ہرس نے، لالچ نے گنتا رہتا ہے، الذی جمع مالا وعددا، گنتا رہتا ہے کہ دے دیا تو کم ہو جائے گا، میں نہیں دیتا۔ آپ کو میں نے حدیث سنائی نا کہ جو دیتا تھا، آج لوگ کہتے ہیں مولانا پتہ نہیں کیا ہو گیا ہے، بے موسمی بارشیں آتی ہیں، جب ضرورت ہوتی ہیں تب نہیں آتی، جب ضرورت نہیں ہوتی تب بے شمار آتی ہیں۔ آپ صاحب عقل ہیں، صاحب شعور بیٹھے ہیں بندے، آپ نے کبھی اس بات پر غور کیا کہ آخر وجہ کیا ہے؟ ہم نماز بھی پڑھتے ہیں، رمضان بھی پورا گزارا ہے، لیکن بے موسمی بارشوں کے آنے کا مقصد کیا ہے؟ اللہ کی قسم ہم پورا عشر نہیں دیتے، پوری زکوٰۃ نہیں دیتے۔ جب ہم یہ کام نہیں کرتے تو پھر اللہ فرماتے ہیں کہ نہیں، پھر اگر میرا حق نہیں تو پھر میں اپنا حق ایسے ہی وصول کروں گا، کبھی بے موسمی بارشیں دے کر، کبھی آسمان سے اولے برسا کر۔ اس موسم میں، یہ گندم کے موسم میں کئی علاقوں میں آسمان سے اولے پڑے، برف پڑی، پوری کی پوری گندم کھڑی ہے، اوپر سے صرف جو سٹا ہے نا جس میں دانے ہیں وہ ٹوٹ کے نیچے گر گیا ہے۔ اب آپ بتائیں رب کیا سمجھانا چاہتا ہے؟ اور ہمیں پھر کیوں نہیں سمجھ آتی کہ جب ہم رب کا حق نہیں دیتے، الہاکم التکاثر، اللہ فرماتے ہیں مال کی کثرت کی ہرس نے تجھے مجھ سے غافل کر دیا، مجھ سے دور کر دیا۔ اگر تو صحیح حق دیتا، آج سے اتنے 100 سال پہلے اگر میں ایک بادل کو حکم دے کر کسی ایک خاص بندے کی زمین کو پانی دینے پر قادر ہوں، میں رب بھی وہی ہوں اور یہ بادل بھی میرے حکم کے محتاج اور میرے پابند ہے۔ میں آج بھی موسم پر، وقت پر بارش دے سکتا ہوں، لیکن فرض یہ ہے کہ تو میرا حق ادا کر، عشر ادا کر، زکوٰۃ ادا کر۔ الہاکم التکاثر، مال دی کثرت دی ہرس نے انسان نو غفلت دے اندر پا دیتا، تے جے مال موجود ہوئے تے بندہ حق ادا نہ کرے، صدقہ و خیرات نہ کرے، زکوٰۃ نہ دے، عشر نہ دے۔ قرآن پاک دے اندر 29واں پارہ سورہ القلم دے اندر 2 بھائیاں دا ذکر موجود ہے۔ 29واں پارہ سورہ القلم 2 بھائیاں دا تذکرہ موجود ہے۔ انہاں دا باپ ہے تے باپ اپنا بہترین باغ ہے، اس باغ دے وچوں جدوں پھل آندا ہے تے غریباں مسکیناں نو اتھے ہی تقسیم کر کے پھر اپنا حصہ گھر دے اندر لے آندا ہے۔ وقت گزردا گیا، باپ فوت ہو گیا، باپ دنیا تو چلا گیا۔ یہ 3 بھائی نے آپس دے اندر 2 بڑے تے ایک درمیانہ چھوٹا بھائی ہے۔ انہاں آپس دے اندر مشورہ کیتا، وڈیاں دوواں نے کہن لگے یار ساڈا باپ بڑا پاگل سی، ساڈے باپ نو تے عقل ہی کوئی نہیں سی۔ او کی کردا سی کہ جدوں فصل آ جاندا اسے مقام تے ڈھیری لا کے بہ جاندا، غریباں نو دیندا، مسکیناں نو تقسیم کردا، چنگا چوکھا مال غریباں دے اندر تقسیم کر کے باقی تھوڑا جہا گھر اندر لے آندا، جدے نال گزر بسر ہوندی راندی۔ اے دو آپس دے اندر مشورہ کر رہے نے، دونوں کہن لگے کہ انج کرنا ہے، ہن جدوں فصل تیار ہو جائے تے فصل پک جائے تے فصل تیار ہو جائے، صبح دا ٹائم ہوئے، حالے سورج نہ نکلیا ہوئے، تے
اسی زمین دے اندر پہنچ جانا ہے. حالے تک مسکین تے غریب تے منگن والے اتھے نہ پہنچے ہون تے اساں پہلے پہنچ جانا ہے. اللہ پاک فرماندے نے انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیسرمنہا مصبحین ولا یستثنون فطاف علیہا طائف من ربک وہم نائمون فاصبحت کالصریم فتنادوا مصبحین. قرآن دے لفظاں تے توجہ کرنا. فاصبحت کالصریم فتنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین. اللہ پاک فرماندے نے آپس دے اندر دونوں مشورہ کرن لگے کہ باپ نو سمجھ نہیں سی مسکیناں تے غریباں دے اندر صدقہ خیرات کر دیندا سی. اسی صبح صبح پہنچ جانا ہے تے پہنچن تو بعد مسکیناں دے پہنچن تو پہلا سورج نکلن تو پہلا اپنا سارا اناج تے سارا غلہ تے سارا پھل جتنا فصل آوے لے کے گھر اندر آ جانا ہے تاکہ مسکیناں نو خبر نہ پہنچے. اے رات نو مشورہ کر رہے نے مال دی ہرس تے مال دی لالچ تے مال جوڑن دا مسئلہ. مال نو گنتی کر رہے نے اتنا آئے گا. درمیانہ بھائی انہاں نو سمجھا رہے ہیں اللہ دے بندو رب دو خوف کرو انج نہ کرو. غریباں دا مال نہ روکو مسکیناں دا مال نہ روکو کسے دا حق نہ روکو. چھوٹا بھائی سمجھان لگا تے ایک وڈے کہندے نے نا دینوں بھی عقل کوئی نہیں. اگے ابا ساڈا انجی جڑ کٹ گیا انجی مسکیناں نو دیندا رہیا. نہ دیندا ہوندا اج محلات ہوندے نہ دیندا ہوندا اج جناب ساڈی ریل پھیل ہوندی. ہن تو سانو سمجھان لگا صبح جاواں گے فجر تو پہلا اپنے کھیت دے اندر پہنچاں گے تے مال جمع کر کے لے آواں گے. کسے مسکین نو ایک ٹکا بھی نہیں دیاں گے ایک دانا بھی نہیں دیاں گے. اللہ پاک فرماندے نے صبح ہوئی صبح اذانہ تو پہلا فجر تو پہلا اے اپنے کھیت دے اندر پہنچ گئے نے. فاصبحت کالصریم. اللہ پاک فرماندے نے انہاں دے جاون تو پہلا میں رب نے پورے باغ نو ملیا میٹ کر دیتا. پورے تیار باغ نو میں سوا بنا دیتا جلا کے راگ کر دیتا. تے فتنادوا مصبحین ان اغدوا علی حرثکم ان کنتم صارمین فانطلقوا وهم يتخافتون اللہ يدخلن اليوم علیکم مسکین وغدوا علی حرد قادرین فلما رأوها قالوا انا لزالون. قرآن تے توجہ کرنا. پتہ کی آمدے نے جدو باغ اندر پہنچے زمین اندر پہنچے سارا کچھ ملیا میٹ ہو چکے ہے تے پتہ کی آمدے نے فلما رأوها قالوا انا لزالون. کہنے لگ دے اسی بھول گیا اے ساڈا کھیت نہیں ساڈا باغ نہیں ساڈی جگہ نہیں اے ساڈا مقام نہیں. آواز آئی بل نحن محرومون. اللہ پاک فرماندے نے تسی بھولے نہیں میں رب نے تواڈی کرتوتاں دی وجہ تو تانوں اس مال تو محروم کر دیتا ہے. الہاکم التکاثر. اللہ پاک فرماندے نے بندیا تینوں کی ہو گیا ہے تو مال دی حرت دے اندر مال دی لالچ دے اندر غفلت اندر پہ گیا ہے. کدے نمازاں چھڑ دینا ہے کدے دین چھڑ دینا ہے کدے حضور دی سنت چھوڑ دینا ہے. دوجے قرآن دی آیت تے غور کرنا. اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. اللہ پاک فرماندے نے
اولاد دے پچھے لگ گئے. جناب بچے نہیں مندے کی کریے؟ شادی دا موقع ہے، بچے نہیں مندے، فلاں فنکشن بھی کرنا ہے، فلاں معاملہ بھی کرنا ہے. اور اللہ دی قسم ہے میں اس آیت نو ادو سمجھے ہے، اولاد دے بارے سمجھ نہیں سی آندی کہ اولاد کیویں فتنہ ہے. مینوں اے آیت ادو سمجھ آئی ہے جدوں میں بڑے بڑے دیندار گھرانیاں نو شادی دے موقع تے اپنے بچیاں دے ہتھوں مجبور ہو کے بابے دی داڑھی جناب اینی سفید داڑھی ہے، پہلی صف دا نمازی ہے، لوگاں نو واضح و نصیحت کرنے والا ہے، لیکن شادی دا موقع آیا تے ڈھول بجان تے مجبور ہو گیا، شریعت نو چھوڑ بیٹھا. شادی دا موقع آیا تے کنجر بلائے تے مہندیاں لگائیاں تے لوگاں تے پیسے سٹے. جدو پوچھیا گیا تیرا دین کتھے، تیری نمازاں کتھے، تیرا مسجد دے اندر آنا جانا او کتھے گیا؟ کہنے لگا مولانا کی کریے، مینوں بچیاں کہندیاں نے، بچے کہندے نے پھر پیسہ کادے لئیے؟ اتنا پیسہ بابے نے دبا دبا کے رکھے ہے، جے آج نہیں لانا تے کدو لانا ہے؟ اللہ پاک فرماندے نے بندیا پیسے دے فتنے اندر پہ کے اپنی اولاد، کئی بندے آتے ہیں مولانا کی کریے، ایک بچہ ہے میں کہہ نہیں سکتا، میں لڑ نہیں سکتا، میں کچھ نہیں کہہ سکتا. سن لو ہر بندہ موصول ہے، باپ اپنی اولاد دا موصول ہے. قیامت نو بچہ ایک ہوئے گا یا 10 ہون گے. جس بندے نے اپنی اولاد دی تربیت نہیں کی تھی، پیسے دے نشے اندر آ کے، اپنی چودراہٹ دے نشے اندر آ کے، اپنی سیاست دے معاملات دے اندر آ کے اے دنیا کنے ڈٹھا ہے. توجہ کرنا، الحاکم التکاثر. رب فرماندا ہے مال دی کثرت دی غفلت دے اندر نہ پہ جا، میرے تو غافل نہ ہو جا، نمازاں تو غافل نہ ہو جا، قرآن دی تلاوت تو غافل نہ ہو جا، مساجد تو دور نہ ہو جا، علماء کرام دے بارے، دیندار لوگاں دے بارے اپنی زبان نو دراز نہ کر لے. الحاکم التکاثر، یہ مال کی کثرت ہے، یہ دنیا کے مال کی لالچ ہے جس نے تجھے غفلت میں ڈال دیا. جو ایک ہے وہ 2 کرنے کے چکر میں ہے، جس کے پاس ایک بنگلہ ہے وہ 2 بنگلے لینے کے چکر میں ہے. تو اپنی آخرت کو بھول بیٹھا. رب فرماتا ہے حتی زرتم المقابر، بندے الحاکم التکاثر، تو مال کی کثرت کے لالچ میں غافل ہو گیا. حتی زرتم المقابر، یہاں تک کہ تم نے قبرستانوں کو جا کر دیکھا. رب نے یہاں موت کا تذکرہ نہیں کیا، رب نے یہاں جنازے کا ذکر نہیں کیا. رب فرماتے ہیں حتی زرتم المقابر، یہاں تک کہ تم نے مقبرہ کی جمع مقابر، قبرستان کو مقبرہ کہتے ہیں، تم نے قبرستانوں کو جا کر دیکھا. رب فرماتے ہیں بڑے بڑے مالدار آئے جو غفلت میں پڑ گئے، آنکھ تب کھلی جب قبر میں تھے، لیکن وہاں عمل جا سکتا تھا، کچھ اور نہ کر سکتے تھے. آئیے غفلت کی چادر کو اتاریے، آئیے نماز کی پابندی کیجئے، دین کے قریب آؤ، شریعت کے قریب آؤ، نیک اعمال کے قریب آؤ. یہ مال ساتھ نہیں جائے گا. ایک حدیث سننا، امام الانبیاء، خطیب الانبیاء، سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، نبی پاک فرماتے نے جدو بندے نو میت نو چک کے قبرستان دے اندر لے جایا جاندہ ہے، جدو بندہ پر جاندہ ہے تے قبرستان دے اندر لے جایا جاندہ ہے، 3 چیزاں نال جاندیاں نے، 2 چیزاں لوٹ آندیاں نے، 1 چیز نال جاندی ہے. نبی پاک فرماتے نے جدو قبرستان دے اندر میت نو لے جایا جاندہ ہے، تیری میری میت بھی قبرستان دے اندر جائے گی. جدو میت نو قبرستان دے اندر لے جایا جاندہ ہے، 3 چیزاں نال جاندیاں نے، 2 واپس لوٹ آندیاں نے، 1 قبر دے اندر نال جاندی ہے. آقا کائنات فرماندے نے قبرستان دے اندر مال بھی جاندہ ہے تے اہل و عیال بھی جاندہ ہے تے عمل بھی جاندہ ہے. آقا کائنات فرماندے نے جدو دفن ہو جاندہ ہے میت، مال بھی واپس، چارپائی بھی واپس، کپڑے بھی واپس، چادر بھی واپس، او میت والی چارپائی بھی واپس، تے ہوندے اہل و عیال ماں باپ تے بچے بھی قبرستان تو واپس آ جاندے نہیں. بندے دے نال قبر دے اندر صرف و عمل ہو دا عمل جاندہ ہے. عمل چنگے ہون گے قبر دے اندر رہے گا، مال جتنا مرضی کما لوے قبر دے اندر مال نہیں جائے گا، مال نہیں جائے گا. آج تک کسے بندے نو تساں ویکھے ہوئے جڑا مرن تو پہلے اے وصیت کرے کہ میرا مال نال رکھ دینا، قیامت نو کم
کم آئے گا. نہیں بڑے بڑے بندیاں نے مال کمایا لیکن دنیا تے چھوڑ کے چلے گئے. جدے اعمال چنگے ہون گے, جدے عمل چنگے ہون گے, اودے نال جان گے قبر دے اندر بھی, حشر دے اندر بھی, میدان محشر دے اندر بھی, حتیٰ کہ جنت دے اندر جان تک اعمال نال ہون گے. بندیا چنگے اعمال کیتا کر. الہاکم التکاثر, مال دی ہرس نے, کثرت دی لالچ نے تینوں دھوکے اندر پا دیتا, غفلت دے اندر پا دیتا. حتیٰ زرتم المقابر, اللہ پاک فرماتے ہیں تسی قبرستان پہنچ گئے. اگلے لفظاں تے توجہ کرنا. کلا سوف تعلمون, اللہ پاک فرماتے ہیں خبردار, سوف تعلمون, تانوں پتہ چل جائے گا, تسی جان لو گے. ثم کلا سوف تعلمون, اللہ پاک فرماتے ہیں خبردار خبردار تسی جان لو گے. انہاں دا معنی مفسرین نے دو معنی کیتے ہیں. پہلے لفظاں تے غور کرنا. کلا سوف تعلمون, اللہ پاک فرماتے ہیں بندیا جدو تیری اکھاں بند ہو جان گیاں, تینوں خبراں ہو جان گیاں, تینوں پتہ چل جائے گا. ثم کلا سوف تعلمون, اللہ پاک فرماتے ہیں انہاں دوسری آیت تو مطلب ہے کہ جدو قبر دے اندر اکھاں کھولن گیاں تے پھر پتہ چل جائے گا, تینوں خبراں ہو جان گیاں کہ اے جہان جھوٹ ہے, اے دنیا جھوٹی ہے, اے دنیا دے محلات تے گڈیاں تے مال دا ریل پھیر. اللہ دی قسم ایتھے رہ جائے گا. اگر گزارے دے مطابق زندگی گزارن دے مطابق مال مل جائے تے بندہ دین دی پاسداری کرے, شریعت دی پاسداری کرے, نمازاں دی پاسداری کرے, اعمال دی پاسداری کرے, اس تو بڑا خوش نصیب بندہ. بڑیاں نو ویکھ کے نا بعض بندے پریشان ہو جاندے نے. کسے دی گڈی ویکھی تے پریشان ہو گیا, کسے دی کوٹھی ویکھی تے پریشان ہو گیا, کسے دے پلاٹاں دے بارے سنیا کہ ادا جناب فلاں ٹاؤن دے اندر پلاٹ ہے, حتیٰ کہ اسلام آباد دے اندر بحریہ ٹاؤن دے اندر ادا بندہ پریشان ہو جاندہ ہے کہ یار اے لوگ بڑے ماشاءاللہ مالا مال نے, میرے واسطے کی بنے ہے. اللہ دے بندے اے ویکھ کے پریشان نہ ہویا کر. کسے دے تہجد گزار ہون تے پریشان ہویا کر. فلاں بندہ تہجد گزار میں تہجد نہیں پڑھتا, فلاں بندہ 5 وقت نمازی ہے میں نماز نہیں پڑھتا, فلاں بندے نے داڑھی رکھی ہے میں داڑھی دا قاتل ہاں, فلاں بندہ اچھے کام کرتا ہے میں برے کام کر. اینا گلاں تے پریشان ہویا کر. اے کوٹھیاں تے مال, اے محلات تے اے پلاٹ, اے گڈیاں تے پیسہ, اے کپڑیاں دی ریل پھیل تے دوستاں دی ریل پھیل. اللہ دی قسم تیری اکھ نوٹن تے چپکن دی دیر ہے, سارا کچھ ختم ہو جائے گا, اے سارا کچھ تھے رہ جائے گا. مربیاں دے مالک دنیا تو ہاتھ خالی گئے, بڑے بڑے کلندر گئے تے ہاتھ خالی گئے. کوئی بندہ دنیا دا مال نہ لے کے گیا, بلکہ میں کئی بندیاں نو بڑے مالا مال سن مردیاں ویکھے ہے, آخر پچھتاوے دی موت مرے نے اور اپنی اولاد نو کہندے رہے پترو میں نہ کچھ کر سکیا, تسی کچھ کر کے آیا جے, تسی محنت کر کے. الہاکم التکاثر حتی زرتم المقابر. رب فرماتا ہے تجھے یقین تب ہوا جب تیری آنکھیں بند کرنے والے, تجھے لے جانے والے, تیری موت قبض کرنے والے, تیری روح قبض کرنے والے آ گئے, اور دوبارہ تجھے یقین تب ہوا جب تیری آنکھ کھلی تو قبر میں تھا. اس لیے حضور نے فرمایا ہر نماز کو آخری نماز سمجھ کر پڑھو, کیا پتہ دوبارہ آنکھ کھلے تو تم قبر میں ہو. ہر سفر آخری سفر سمجھ کے کرو, ہر ملاقات کو آخری ملاقات سمجھ کے کرو. اور بندے نوجوان گناہ کرتے ڈر گیا کر, جب تو ظلم کرتا ہے, جب تو گناہ کرتا ہے, جب تو زیادتی کرتا ہے, تیرے علم میں نہیں ہے, اور زیادتی کرتے ہوئے گناہ کی دلدل میں چلتے ہوئے صبح اٹھتا ہے شام تک گناہوں کی دلدل میں پھن پھناتا پھرتا ہے. اور بندے ڈر گیا کر, جب رات کو سوتا ہے تو نے آنکھ بند کی, یہ نیند جو ہے موت کی بہن ہے, یہ نیند موت کی بہن ہے, تو نے آنکھ بند کی, تجھے کیا پتا صبح تیری آنکھ نہ کھلے, اور جب کھلے تو قبر میں تیری آنکھ کھلے. اللہ فرماتے ہیں کلا سوف تعلمون,
तुबसिरूना सुम्मा कल्ला सौफ तालमून। रब फरमाते फिर तुझे यकीन हो जाएगा, कल्ला लौ तालमून इल्मल यकीन, और खबरदार तुझे इल्म यकीन भी हो जाएगा। रब ने यहाँ 3 किस्म के इल्मों का तज़किरा किया है। एक है इल्म यकीन, एक है हक़ुल यकीन, एक है ऐनुल यकीन। ये 3 किस्म का इल्म है। मिसाल के तौर पर यहाँ एक सुराख हो और मैं आपको बताऊं कि इस सुराख के अंदर सांप है, ये आपको इल्म आ गया, फिर आप मानते नहीं, फिर आपने अपनी आंखों से देखा सांप को, ये ऐनुल यकीन का इल्म आ गया, फिर भी आपको समझ नहीं आई, आपने सांप को पकड़ा, सांप ने आपको डंग मारा, अब आपको हक़ुल यकीन हो गया। ये 3 किस्म का इल्म है। ऐसे नहीं समझ आई तो ऐसे बात को समझाता हूँ। अगर मैं आपको कहूँ कि ये सामने दरिया है, समंदर है, ये पानी है, आपको इल्म यकीन आ गया कि वाकई सामने समंदर है, पानी है, फिर आपको यकीन जो है आंखों से आपने खुद जाके देखा, ये ऐनुल यकीन हो गया, फिर आप समुंदर में छलांग लगा लेते हैं, नहा लेते हैं, फिर आपको हक़ुल यकीन आ गया। ये 3 किस्म का इल्म रब ने बयान फरमाया। अल्लाह फरमाते हैं माल की गफलत में रहने वाले, तू यहाँ तक कि कब्रिस्तान जा पहुँचा, फिर तेरी आँख खुली कब्र के अंदर, अल्लाह फरमाते हैं लतरवुन्नल जहीम, फिर वक्त आएगा तुझे जहन्नम दिखाई जाएगी। जब बंदा कब्र में चाहता है, मोमिन हो या मुनाफिक हो, नेक हो या बद हो, हर बंदे को जहन्नम ज़रूर दिखाई जाती है, हर बंदे को जहन्नम दिखाई जाती है, नेक हो या बद हो। दिखाए जाने के बाद फिर अल्लाह फरमाते हैं कि ये बंदा कैसा था, नेक था तो इसके लिए जन्नत से बिस्तर लगा दो, अगर बद था तो इसको इसी ठिकाने के सुपुर्द कर दिया जाए। लतरवुन्नल जहीम, हर बंदे को वो दिखाया जाएगा, जहन्नम दिखाई जाएगी। आगे अल्लाह फरमाते हैं सुम्मा लतुसअलुन्ना यौमइज़िन अनिन नईम, और ऐ बंदे ये जो मैंने तुझे नेमतें दी हैं ना, क़यामत वाले दिन अल्लाह फरमाते हैं मैं सवाल करूँगा इन नेमतों के बारे में। मैंने तुझे आँख दी थी कुरान पढ़ने के लिए, तुझे ज़बान दी थी ज़िक्र करने के लिए, और तुझे ये रंगारंग की नेमतें, ये जो तू खाने खाता है इनके बारे में भी पूछा जाएगा। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते हैं एक बंदे ने हुजूर की दावत की, हुजूर दावत पर पहुँचे और जाते ही जब आपने दस्तरखान पर बैठे, कई खजूरें थी, कई मुख्तलिफ़ किस्म के लवाज़मात थे, आक़ा कायनात ने रोना शुरू फरमा दिया। सहाबा कराम परेशान हो गए, पूछा या रसूल अल्लाह रोने की कौन सी बात है, आप क्यों रो दिए, क्या वजह बनी? फरमाया मुझे कुरान की वो आयत याद आ गई, सुम्मा लतुसअलुन्ना यौमइज़िन अनिन नईम, वो वक्त होगा जब रब नेमतों के बारे में सवाल करेगा। आज हम परेशान हो जाते हैं, फ़लाँ चीज़ मेरे पास नहीं है, फ़लाँ चीज़ मेरे पास, भाई जो तेरे पास है क्या तूने उसका हक़ अदा किया है? एक वाक़या सुने, एक बंदा क़यामत वाले दिन अल्लाह पाक के सामने हाजिर होगा और रब फरमाएगा जा मेरी रहमत से जन्नत में चला जा। कहने लगा अल्लाह मेरी नमाजें, उम्रा, हज, ज़कात, सदका, खैरात, नेक अमाल मैंने वो किए और आज भी तेरी रहमत से जन्नत में जाना है। रब फरमाएगा फरिश्तों इसकी सारी ज़िंदगी की नमाजें लेकर आओ, इसकी सारी ज़िंदगी के रोज़े, हज, ज़कात, सदका, खैरात, नेक अमाल लेकर आओ और इसकी आँख का एक डेला निकाल कर एक पल्ले में रखो, तेरी सारी ज़िंदगी की नेकियां मेरी एक इस नेमत का हक़ अदा नहीं हो सकता। तो लिहाजा अल्लाह पाक फरमाते हैं कि क़यामत वाले दिन ये ठंडा पानी जो आप पीते हैं, नबी पाक ने फरमाया इसको ज़ाया ना किया करे। मुसलमानों ऐसे वज़ू के लिए बैठे हैं, टूटी खोल दी जनाब, पानी जा रहा है, ये गप्पे मार रहा है, फुल पानी खोला हुआ है। क़यामत वाले दिन तुमसे पूछा जाएगा ठंडे पानी के माउन बारिदुन, ठंडे पानी के बारे में तो इससे सवाल किया जाएगा। उसका एक ही तरीका है कि जब भी ठंडा पानी पियो कहो अल्हम्दुलिल्लाह, अल्लाह तेरा शुक्र है कि तूने ये हमारे लिए ठंडा मशरूब, ये ठंडा पानी बनाया। तो लिहाजा अपने दुनिया की ये चहमगोई में, ये दुनिया के मालो मता में, ये दुनिया के मामलात में सूरह तकासुर का ये तकाजा है कि तुम्हें नहीं दुनिया का माल गाफिल न कर दे, दुनिया की गफलत में ना आ जाना, बल्कि अल्लाह फरमाते हैं नमाज की पाबंदी करना, नेक अमाल की पाबंदी करना। अल्हाकुमुत तकासुर, दुनिया के माल की कसरत की हिरस तुम्हें कहीं गाफिल न कर दे, गफल। और आपने देखा लोगों ने माल को जमा करने के लिए ऐसे वाक़यात भी दुनिया में मौजूद हैं
کہ باپ کی وراثت کا مالک بننے کے لیے بیٹے نے اپنے باپ کو قتل کر دیا۔ ایسے واقعات بے شمار سعودی عرب کے اندر زیادہ موجود ہیں۔ اور اسی طرح کئی لوگوں نے جناب وراثت کے جو کاغذات ہوتے ہیں ان میں اپنی بہن کا نام تک نہیں لکھایا تاکہ اس کو وراثت کا حصہ نہ دینا پڑے۔ اور کتنے واقعات میرے علم میں ہیں کہ کئی بندوں نے اپنی بہنوں کی رشتے اور شادیاں اس وجہ سے اپنے خاندان میں ایسے لڑکوں کے ساتھ کی ہیں جو لڑکے پرلے درجے کے جانگلی ان پڑھ اور لڑکیاں پڑھی لکھی ہیں، اور جناب یہ ان پڑھ بے نماز بے دینوں کو رشتہ دیا ہے۔ وجہ پوچھی کہ رشتے باہر کیوں نہیں کیے، اچھے رشتے کرتے۔ جب بچیاں تعلیم یافتہ تھیں کہتے ہیں بچی کے رشتہ باہر ہوتا تو وراثت بھی باہر جاتی، یہ جانگلی ہے ان پڑھ ہے جیسا بھی ہے وراثت تو بچ گئی ہے۔ ایسے ایسے ظلموں کی داستانیں ہیں کہ آپ کا دماغ پھٹ جائے گا۔ الہاکم التکاثر، مال کی کثرت کی ہرس کی لالچ نے انسان کو غفلت میں ڈال دیا۔ یہ دنیا کا مال یہاں رہ جائے گا، پیسہ درم دینار مربع کوٹھیاں محلات گاڑیاں سب کچھ یہاں رہ جائے گا۔ اور میں حیران ہوتا ہوں جس نے یہاں رہ جانا ہے اس کے لیے ہم تگو دو ایک دوسرے سے آگے بڑھنے کے چکر میں راتوں رات ارب پتی بننے کے چکر میں دماغ لڑاتا ہے، ذہن لڑاتا ہے۔ اللہ پاک فرماتے ہیں الہاکم التکاثر، اے انسان مال کی فکر نہ کر، غافل نہ ہو، میرے پاس آ، نماز پڑھ، دینداری کر، شریعت کی پابندی کر، کتاب و سنت پر چل۔ اللہ فرماتے ہیں جب تو اس کتاب و سنت کا پابند بن جائے گا یہ دنیا میں تیرے پیچھے لگا دوں گا۔ اور رب فرماتا ہے جب تو دنیا کے پیچھے لگے گا دین کو چھوڑ کر، اللہ فرماتے ہیں تو جتنا مرضی بھاگ لے دنیا تیری آگے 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 تیرے آگے سے آگے رہے گی۔ کبھی سونے کے چکر میں، کبھی چاندی کے چکر میں، کبھی درہموں کے چکر میں، کبھی ڈالر کے چکر میں، کبھی کم کرنسی کو زیادہ کرنسی بنانے کے چکر میں، کبھی چیزوں کو لے کر ذخیرہ اندوزی کے چکر میں۔ رب فرماتے تو انہی چکروں میں گھومتا رہے گا یہاں تک کہ ملک الموت آ جائے گا۔ حتی زرتم المقابر، تم قبرستان جا پہنچو گے۔ دین سے پیار کرو، نمازوں کی پابندی کرو، شریعت پر عمل کرو، زبان میں نرمی رکھو، اچھا اخلاق رکھو، اور جتنا مال رب نے دیا ہے اس پر قناعت کرنے کی کوشش کرو۔ حلال حرام کی تمیز برابر رکھو، حلال کیا ہے حرام کیا ہے، حرام سے بچ کر حلال پر گزارا کرنے کی کوشش کرو۔ اللہ تبارک و تعالی میرے سمیت سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔